ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد پیارے بھائیو دوستو بزرگو معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خوشیاں عیدین دیاں خوشیاں اللہ تعالی ایمان دی حالت اندر لمبی عمری عمر نال دیر تک عطا فرماندا رہے خوش قسمت لوگ نے جنہاں نوں ایہو جے موقع مل جاندے نے ورنہ بہت سارے لوگ اس دن اندر اس موقع تے جدو انعام دتا جا رہا ہوئے اللہ دی طرفوں انعام تقسیم کیتا جا رہا ہے اس محفل دے اندر اس مجمع دے اندر تے بندے نصیب نہیں ہوندا انہاں نوں ایتھے آنا عید والے دن وی نہیں آ سکدے تو اللہ تبارک و تعالی نے بندیا اے روزے نمازاں صدقات خیرات اے سارا جو اعمال شریعت نے دسے نے او بندیا تیرے اندر نو صاف کرن واسطے تزکیہ نفس ذرا توجہ فرمانا تھوڑا جہا ہوئے گا خطبہ تھوڑا جہا لیکن اللہ دی مہربانی نال میں کوشش کراں گا کہ کتاباں سمیٹ کے جناب نو دے دیاں ہیں جی جناب دی چولی چ پا دیاں اللہ دی توفیق نال توجہ فرمانا ذرا اللہ اکبر جس طرح 27ویں شب نو یہو آیتاں پڑھیاں گئیاں لیکن اللہ دے فضل نال اے کوئی مواد اے دلائل اے کوئی ختم ہونے والے تے نہیں نا اے تے ایک آیت پڑھو پتہ 6-6 مہینے پڑھی جاؤ اگے نویں طرح میں دلائل ملتے چلے جان گے ادھر ویکھنا اللہ نے فرمایا جی قد گل پکی ہو گئی افلاح گل پکی ہے کیوں جی تحقیق کامیاب ہویا او بندہ من تزکا جس بندے نے تزکیہ کر لیا تزکیہ ہے تزکیہ نفس اپنے اندر دا تزکیہ کر لیا او بندہ پکی گل ہے اے گل کہنے والا کون ہے بولو اللہ اللہ خود کہہ رہا جے قد اللہ لفظ قد نہ بول دے بساؤ قد قد قسم دا فائدہ دیندا ہے گل نو پکی کرن واسطے تے افلاح من تزکا اللہ انج بول دیندے اسی تامی من لینا سی اللہ کریم نے بعد دی اہمیت نو بڑھان واسطے قد استعمال فرمایا قد افلاح گل پکی ہے او بندہ کامیاب ہو گیا
من تزکا، جس بندے نے اپنے اندر دا تزکیہ کر لیا، تزکیہ نفس، اور فرمایا تزکیہ نفس اللہ دے ذکر تو بغیر نہیں تے ہو سکدا، وذکر اسم ربہ فصلا، فرمایا اللہ دے نام دا ذکر کردا رہیا، او کی ذکر؟ فصلا، فا تفسیریا، یعنی بس نماز پڑھدا رہیا. میں دوسرا مقام دسیا سی کہ نماز والا ذکر اللہ اکبر، سب تو وڈا ذکر نماز دے. ادھر ویکھو، نماز پڑھن تو بغیر تزکیہ نفس نہیں جے ہو سکدا. گل یاد، طہارت تو بغیر، ہاں جی، اور جناب پاکیزگی تو بغیر بھی جناب اے تزکیہ نفس نہیں جے ہو سکدا. ادھر توجہ فرمانا ذرا میرے پیارے ویر، غور نال بات نو سنیا جے. ہاں جی، تزکیہ نفس جے، نفس دیاں جناب اے دیاں نفس مطمئنہ، اے آخری سٹیج اور بہت بہترین سٹیج، یہ نفس دیاں بندے دے دل دیاں ملان دیاں تین قسماں جے. ایک نفس امارہ، نفس امارہ، عین نال نہیں الف نال، نفس امارہ. ہاں جی، دوسری قسم نفس لوامہ، تیسری قسم نفس مطمئنہ. سبحان اللہ، ادھر ویکھیا جی، نفس امارہ کیڑا ہے؟ جڑا برائی دی طرف آمادہ کردا ہے، برائی تے ابھاردا ہے، غلط کماں تے ابھاردا ہے، او نفس امارہ. نفس لوامہ جڑا برے کماں تو اندروں تیرا ضمیر تینوں جھنجھیڑدا ہے، ملامت کردا ہے تیرا ضمیر، او نفس لوامہ. نفس مطمئنہ کیڑا ہے؟ سبحان اللہ، او اللہ دے نیک بندیاں نو جناب روزے رکھن والے، نمازاں پڑھنے والے، صدقات خرات ادا کرنے والے، حقوق اللہ تے حقوق العباد دا پاس کرنے والے، والدین دی خدمت عزت احترام کرنے والے، اور جناب اسی طریقے نال بڑیاں دا ادب کرنے والے، چھوٹیاں شفقت کرنے والے. ہاں جی، اللہ کریم تزکیہ نفس انہاں نو عطا فرما دیندا ہے. ہاں جی، جدو بندہ تقوی والا بن گیا، متقی پرہیزگار بن گیا، روزے دا فلسفہ بھی یہ ہوئی ہے، لعلکم تتقون، تاکہ تسی لوگ متقی بن جاؤ. تزکیہ نفس والوں متقی لوگوں نو کی ملے گا؟ ادھر ویکھو، ایک ٹچ پورے قرآن چ جگہ بجگہ آیات نال پورا قرآن بھریا پیا ہے، لیکن ایک ایت بطور دلیل دے گل دا اختصار بھی رہے، دلیل بھی ہو جاوے. اللہ نے فرمایا، وسیق الذین اتقوا ربہم، او لوگ جڑے اللہ کولو ڈرنے والے، متقی پرہیزگار تقوی والے لوگ، انہاں نوں لیاندا جائے گا گروہاں دی شکل اندر، کدھر؟ الال جنہ، جنت دی طرف لیاندا جائے گا. ادھر ویکھو، انج ایت آئے گی، وسیق الذین اتقوا ربہم الال جنت زمرا، یعنی گروہاں دی شکل دے اندر، جتھیاں دی شکل دے اندر، بڑے بڑے ٹولے تے بڑے بڑے بڑیاں بڑیاں جماعتاں دی شکل اندر، قافلیاں دی شکل اندر، متقی لوگاں نوں جنت دے قریب لیاندا جائے گا. واہ تقوی والیا، جنے اندر نوں صاف کر لیا، طہارت کر لئی اپنے نفس دی، اپنے جی دی، اپنے دل دی طہارت کر لئی، او تے جناب جنت دے قریب
करीब आएगा जूई गरों दे गरों आन गे कुरान कह रहा हुआ फुतिहत अब वाबुहा जन्नत दे दरवाजे खोल देते जान गे وقال لكم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين فرمایا جنت دا دربان کہے گا چنگے رہے ہو کیوں جی تزکیہ نفس کر کے آئے ہو چنگے رکھے ہو اور نال کہے گا داخل ہو جاؤ اس ہمیشہ خمیش والی جنت اندر ادھر ویکھنا اللہ اکبر اللہ اے جناب علامہ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے اسی طریقے نال جویں تزکیہ نفس دیاں تین قسماں ایویں محبت دیاں بھی تین قسماں بیان فرمائیاں نے الجمال والکمال اندر میں اکثر کہندا رہنا جڑا بندہ تفسیر سورہ یوسف بیان کرے اگر الجمال والکمال دا انہیں مطالعہ نہیں کیتا انہیں کوئی پڑھیا ہی نہیں گا نہ کچھ بیان کیتا ہے کچھ نہیں پڑھیا ہے جی سینکڑے کتاباں تو بے نیاز کر دینے والی کتاب گو خطیباں دی عادت ہوندی ہے علماء دی عادت ہوندی ہے میرے جیسے طالب علم نوں تے بہت ہی عادت پئی ہوئی ہے کہ کتاباں جس مضمون تے بیان کرنا کتاباں بہت ساریاں ویکھنیاں نے بہت ساریاں لیکن ایک کتاب ہر خطیب دا انداز ہوندا ہے کہ انہوں اپنا مین مرکز تے محور بناندا ہے اور باقی کتاباں ہوندیاں معاون ہو جاندیاں نے اور جناب اسی طرح ادھر ویکھو تین قسماں محبت دیاں بیان کیتیاں کہندے نے محبت ایک محبت مبنی بر لذت دوسری مبنی بر طمع اور تیسری محبت مبنی بر اخلاص نال دسیا کمال کرتی قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ یقین جانو انہاں دی کتاب سیرت النبی دی بھی کتاب ہے نا رحمت اللہ العالمین جس لائبریری چوں موجود نہیں وہ لائبریری نہیں کہلا سکتی اللہ اکبر پتہ نہیں کی کچھ وہ دے پر دیتا جیڑی کتاب بھی لکھی ہے پر موتی پرو کے رکھ دیتے کمالہ کرتیاں بار کہ میں عرض کر رہا فرماندے نے ایک محبت مبنی بر ہاں جی مبنی بر لذت اے جلد پیدا ہوندی ہے تے جلدی مک جاندی ہے جویں زلیخا دی محبت یوسف علیہ السلام نال بڑی جلدی ویکھدی ہے شروع ہو گئی ہے اجے تک بازار وچ وکنے حضرت یوسف علیہ السلام ہے جی اتھے منڈی دے وچ وکرے بیچنے لائے ہوئے انہوں نے غلام بس اے جی نظر پئی نال ہی سی نا اپنے شوہر عزیز مصر دے نال انہیں کہا بس اے ہوئی استاد جی کہندے تھے استاد دی تے کمال سی نا اے ہوئی لینا ہے اے ہوئی لینا ہے استاد جی دے تے پھر نیر پا دندے سر نا 15-20 منٹے سے گلتے بر کیف ہاں جی او دو محبت پیدا جلدی ہوں دیئے جڑی مبنی بر لذت ہوئے تے جڑے پول کھول لین تے ساری دی ساری جلدی بھی ختم ہی ہو جاندی ختم ہی جلدی ہو جاندی ہے کیوں اے جس ویلے پتہ لگیا کہ بار عزیز مصر ہے پہلے تمام قسم دے ڈورے ڈالے جدو باہر شوہر نو ویکھیا تے فوراً بدل گئی کیوں جی محبت وہ ساری بلکہ دشمنی اندر بدل گئی ہاں بلکہ دشمنی اندر ختم تے ہونی سی دشمنی اندر تبدیل ہو گئی اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر دوسری محبت محبت مبنی بر تما جڑی لالچ اور تمے تے محبت ہے وہ پیدا دیر نال ہوئے گی قائم دیر نال ہوندی ہے تے مک بڑی جلدی جاندی ختم بہت جلدی ہو جاندی ہے کی وجہ ہے بندے دے دل چ خلاص نہیں ہوندا کیوں جی اگر میں کسے نال لالچ کرانگا لالچ دی محبت ہے میرے کول اوہو جے عمل اوہو جے بول باڈی لینگویج میری ایہو جی نہیں ہوئے گی کہ او دے چ پھر نہ بس بندہ رہ جاندا بڑی دیر نال او پیدا ہوئے گی تے جڑے او ماڑا جا پول کھلدا ہے جڑی بناوٹی محبت ہے لالچ دے اوتے قائم ہوندی او ختم اسی ویلے ہو جاندی اچھا مبنی بر اخلاص محبت مبنی بر اخلاص انج ویکھ دے شروع ہو جاندی جی میں صحابہ نے میرے محبوب دا کلمہ پڑھیا تے ہو گئی پھر جانا قربان کر دتیاں او محبت ختم نہیں ہوئی حتیٰ کہ جنت وچ وی او قائم اور دائم رہے گی
سبحان اللہ ایدر سمجھ آئی نا جیڑی مبنی بر خلاص وحبت ہے او تقوی والیاں دی او نفس مطمئنہ جنو اللہ نے عطا فرمایا ہوئے انہا چو دیئے ایدر ویکھنا توجہ فرما دلائل بہت زیادہ سر میں بات ختم کرا اللہ نے فرمایا جی یا ایتھا النفس المطمئنہ ہاں جی اے نفس مطمئنہ جدو دنیا تو جا رہا ہوئے گا تزکیہ اے نفس کرنے والا تقوی والا نفس مطمئنہ والا جدو جا رہا ہوئے گا دنیا تو فرشتے آوازاں لگا رہے ہون گے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی ادھر ویکھنا جدو ایتاں نادل ہوئیاں نفس مطمئنہ والیاں ہاں جی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے یا رسول اللہ کتنا پیارا خطاب مومنین واسطے مومنہ واسطے اللہ نے کتنا پیارا خطاب فرمایا ہے میرے نبی نے فرمایا ابوبکر جدو تو دنیا تو جائیں گا تیرے دم رخصت ہو رہے ہون گے تے فرشتہ آواز لگا رہا ہوئے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ اے مطمئن روح نکل نکل جلدی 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 نال نکل راضی خوشی جا اپنے رب دی طرف جناب ادھر ویکھنا راضیۃ مرضیۃ راضی خوشی اپنے رب وال چلی جا فادخلی فی عبادی اللہ فرمائے گا سونیا جا داخل ہو جا میرے بندیاں دے اندر وادخلی جنتی جا جا میری جنت اندر داخل ہو جا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ انہاں نو دفن کرن واسطے لے جا رہے نے بیان کرنے والے صحابہ بھی موجود نے دیگر لوگ بھی تابعین اور جناب تابعین بھی ہوتے صحابہ نو ویکھن والے بڑا جمع غفیر ہے لوگ دس دینے کے اسیں ویکھیا اچانک حضرت عبداللہ بن عباس دے کفن دے اندر کہ ایک ہو جا خوبصورت پرندہ داخل ہو گیا قدی ایک ہو جا پرندہ جو ویکھنے اندر نہیں آیا جدو دفن کر کے قبر اندر اتار کے دفن نہیں قبر اندر اتار کے جے باہر ہی نکلے ہاں تے قبر دے کونے جو آواز آ رہی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی ایک منٹ دی بات اور سن لو بلاد روم دے اندر چار صحابہ اے رومیاں دے عیسائیاں دے ہتھے چڑھ گئے گرفتار ہو گئے اور انہاں نے اپنے عیسائی بادشاہ روم دا شاہ روم دے سامنے پیش کیتا ہے انہیں کلمہ چھوڑنے دا دین چھوڑنے دا کہ عیسائیت قبول کرنے دا کہ ہے نمے نمے مسلمان ہون والے تین جنہ چو انہاں چاراں چو تینہ نے اسلام چھوڑ دیتا مرتد ہو گئے اور ایک اللہ دا ولی
जिन्ने कलमा पढ़िया बबांगे दो लाखिया मेरी जान दे टुकड़े टुकड़े बखेर दिया जे मगर मेरे टुकड़े टुकड़े गोशत दी बोटी बोटी जो मेरे जिस्म दी एक एक बोटी जो खून दे कतरे जो आवाज आएगी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह अल्लाह अकबर अल्लाह उन्होंने पकड़िया गर्दन हर कलम कीता गर्दन कट दिती नाल चलती हुई नहर अंदर फेंकीए एक गर्दन पहले नीचे गई बाद अंदर पानी तो इंज बुलंद हुई है ते अखां खोलियां नाले आवाज आई है जबान चल पई फुलां दा की हाल है फुलां दा की हाल अल्लाह अकबर ए गर्दन नीचे जा रही है इधरों आवाजा आ रही ने लोग ने सुनिया ईसाइया ने सुनिया उते सारा टब्बर ही उन्हां दा सी आवाज आ रही है या अय्यतु अन्नफ्सुल मुतमइन्ना अल्लाह इरजिई इला रब्बिक रादियतन मर्दिया फदखुली फी इबादी वदखुली जन्नती अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरु ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين سيدخلون جهنم داخرين واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأكبر وقال ربكم ادعوني استجب لكم ربنا حبل من ازواجنا دعا شروع کر دے بھی دعا خطبے کے دوران ہی دعا شروع ہو جاتی ہے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا اذا ترجمہ بندا اللہ ساڈے گناہ بننے نہ ویکھ اللہ ساڈیاں غلطیاں تو درگزر فرما کے سانو معاف فرما دے اللہ سڑیاں ساریاں نیکیاں صدقات خرات رمضان دے روزے نمازاں اللہ سونیاں اپنی رحمت نال قبول و منظور فرما یا اللہ اپنے بندیاں تے ترس کھا جا اللہ اپنے بندیاں تے ترس کھا جا اپنے بندیاں دی عرضاں قبول فرما یا اللہ جتنے کلے کلے دا نام تے نہیں لیا جاندا دوستاں نے بڑیاں نے بار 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 اس عید دی خوشی دے موقع تے خطبے تے دعا دے اندر دعاواں دیاں درخواستاں کیتیاں کہ نام لے کے دعا کرنی ہے میں عرض کر رہا سا سونے اللہ تے ساریاں نوں جاندا ہے کتنے کو لوگاں دے میں نام لے سکاں گا نہیں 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 اجتماعی دعا کرو میرے والدین سمیت میرے استاد مکرم خطیب ایشیا و یورپ سمیت دیگر اساتذہ جتنے دوست بھائی جو فوت ہوئے نے جنہ جنہ دے والدین عزیز و اقربا بہنا بھائی جو جو فوت ہوئے نے اللہ ساریاں نوں بخش دے ساریاں دیاں قبراں نوں جنت دے باغ بنا اللہ ساریاں دے سارے ہی نیک ارادے جتنے لوگ دلاں چ نیک عزائم نیک ارادے رکھ دے نے اللہ ساریاں دے سارے ہی پورے فرما یا اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اللہ الحرمین اسلامک سینٹر نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما اللہ دے معاونین نو پوری دنیا تے جتھو جتھو جو بے شک کوئی بندہ 150 دا اتاون کردا ہے اللہ اونوں 100 دے بدلے لکھ عطا فرما دے اللہ ہزاراں دے بدلے بھی لکھاں عطا فرما دے یا اللہ رزق اندر مال اندر آل اولاد اندر برکتاں ہی برکتاں نازل فرما
या अल्लाह अल्लाह सोनिया अल्लाह जी जदो तक जिंदा रखे बड़ी शान नाल मारे ते मारी पुख्ता ईमान नाल अल्लाह खात्मा ईमान ते फरमा मरदे वेले कलमा नसीब फरमा या अल्लाह जिन्ना दे घरां दे अंदर औलाद दी कमी है अल्लाह उते औलाद वाली नेमत अता फरमा दे या अल्लाह जिन्ना कोले बेटियां ही बेटियां बेटे भी अता फरमा मगर अल्लाह सोणिया नेक औलाद देवी बेटे नेक होण बेटियां नेक और सालिया होण अल्लाह लड़ियां क्यामत तक नेकी ते चलदियां रहण ते सानू कबरां च पिया नू सवाब मिलदा रहे अल्लाह सोणिया अल्लाह जी मैनू तो तेरे नबी दा फरमान नहीं भूलदा अल्लाह दे दरबार अंदर आलमे बरजख दा मामला है एक बंदे दे दर्जे बुलंद कर दिते गए दर्जा उदा बुलंद कर दिता गया कहंदा अल्लाह मैं ते फौत होके तेरे कोल आ गया अमल मेरे मुक गए ये मेरा दर्जा किवें बुलंद होया है अल्लाह फरमाएगा सोणिया जिस बेटे नू तू उंगली नाल ला के मस्जिद च लै जांदा से कहंदा से मौलवी साहब दुआ करो अल्लाह मेरा बेटा आलिम बामल बन जाए कुरान कारी ते हाफिज बन जाए ए तेरा बेटा हाफिज बनया कारी बन गया आलिम बन गया उस तेरे बेटे ने आज तेरे वास्ते दुआ की थी है उस बच्चे ने तेरे वास्ते दुआ की थी नेक औलाद सब तो बड़ा जिस तरह बेटा कारी अब्दुल हफीज बयान कर रहा सी सब तो बड़ा मले गए औलाद नेक बना जाओ औलाद दी तरबियत कर जाओ औलाद नमाजा पढ़ेगी सवाब वालदैन नू पहुंचेगा औलाद रोजे रखेगी हज करेगी सवाब वालदैन नू पहुंचेगा हाँ जी दुआवां करेगी अपने वालदैन वास्ते अगर अलग दुआ ना भी करे नमाज ते पढ़ेगी नेक औलाद ते नमाज अंदर रब्बी जअलनी मुकीम सलाती व मिन जुर्रियती रब्बना व तकब्बल दुआ रब्बना اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ اپنی رحمت نال اپنی مہربانی نال ساڈیاں اولاداں چوں قیامت تک واسطے کوئی ایک وی مشرک پیدا نہ فرمائی تیری توحید نو منن والے तेरे नबी दियां सुन्नतां अपनान वाले तेरी राह अंदर तेरी दित्ती हुई दौलत दुआ था नाल लुटाने वाले खर्च करने वाले पैदा फरमांदा ही रही अल्लाह साडे समेत साडियां औलादां चो एक भी इहो जिहा पैदा ना करी जिहड़ा इतना शूम और कंजूस होवे करोड़ां करोड़ां रुपए कोल होण सौ दो सौ कढ़दियां जेब विच हाथी कंबदे रह जाण नहीं नहीं अल्लाह सोणिया इंजदा शूम ते एक भी पैदा ना फरमाई अल्लाह तेरी राह अंदर खर्च करने वाले अपने कम्मा तो बचा करके जनाब बचा करके भीड़ा संगीड़ा करके औखता कट के अल्लाह मुश्किल वक्त अंदर जदो पैसे दी लोड़ होवे उदो खर्च करने वाले पैदा फरमांदा ही रही जदो तेनू आप लोड़ होवे दस बीस पचास हजार दी तेनू लोड़ होवे लख दो लख दी उस वेले तेरा सौ रुपया खर्च करना जबकि पैसे पैसे दी तेनू लोड़े अगर वो खर्च करेगा अल्लाह भी तेनू मुश्किल वेले कम आएगा जदों तेनू करोड़ा च कम तेरा नहीं हुंदा करोड़ रुपया ला के भी तेरा एक पैसे तो बगैर हो जाएगा सोनिया इसे वास्ते अर्जा कीतियां अल्लाह जे खर्च करनगे तू अपने वादे निभांदे होया उन्हां दे रिज़क वधांदा ही रही
रिजक बात जानते ने फिर ईमान घट जाता है बंदा नड़िनवे दे चक्करां च पै जाता है। अल्लाह फिर ईमान दियां हिफाजतां भी फरमांदा ही रही रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। एक मैं होर दस जावां सुनिया जिस वेले तहयात च बैठिया करें तशहुद अंदर बैठिया करें सलाम फेरन तो पहले अगर चाहना है कि तेरिया औलादा नेक होन तेरी तेरी बीवी तेरे बच्चे ये औलादा तेरिया नेक होन फरमा बरदार होन फिर ए दुआ ना भूलिया कर सलाम फेरन तो पहले हर सलाम फेरन तो पहले पढ़ लिया कर मेरा आजमूदा है रब्बना हबलाना मिन अज़वाजीना व ज़ुर्रियातीना मिन अज़वाजीना व ज़ुर्रियातीना कुर्रता आयुन व जअलना लिलमुत्तकीना इमामा रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। وصلى الله على النبي।